مسجد وچ کوئی رات دیہا ہن امتی آل نہیں بن سکدے تو پیر جے عشق حضور دا اے کو پاک بلا رہن بن سکدے سبحان جتا مجمع چپ ہوئے میر دینا انہوں ضرور آتے میں نے سوالی بولے دا مہربانی توجہ ہے ضرور آتے میں نے اللہ کے رسی سارے بولے سو اے ضرور آتے میں سوالی بولے دا جلال ہمیشہ جلالی بولے دا کوئی بولے نہ بولے خودی مرضی حاضر ملائکہ کیتی عرض ملائکہ رب اکبر اجا ہوں تا سورج ڈھلدا پے یا ول اج مشرق قیامت ہے